ہاں۔ جی السلام علیکم دوستو، welcome to YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، اج دی ویڈیو بڑی پیاری اور کہہ لو کہ اک ڈاگ لور واسطے بڑی اچھی ویڈیو آ۔ ایہہ جیہڑے آپاں چینل تے لائے سی جناب، سٹاک کوٹ تے لانگ کوٹ دے بچے جیہڑے جرمن شیفرڈ، تے اک بچہ آپاں دتا چکوال، اوہ وی انشاءاللہ تعالیٰ ویڈیو بنا کے آپاں نوں بھیجن گے۔ اوہناں نے لاہوروں ہی لے لیا سیگا، طاہر شاہ بھائی نے اپنے اوہناں نے۔ تے ایہہ ذیشان بھائی نے، ٹھیک ہے، گجرات توں، تے خود اوہ آپ اٹلی نے، تے اوہناں نے لیا جی اپنے بھائی واسطے، دانش بھائی واسطے اوہناں نے برتھ ڈے the gift کیتا۔ تے وچ اپنا عید میلاد النبی آ گئی، تو وقاص بھائی تھوڑا جیہا وی مصروف سیگے، اس کر کے ساڈے کول جا نہیں ہویا 2 دن، تے اسیں 2 کو 3 دن لیٹ ہو گئے جناب۔ تے میں ایہناں نوں معذرت وی کیتی سی کہ بھائی کوئی نہیں، بچہ اپنے گھر آ گیا وا۔ تے اج انشاءاللہ تعالیٰ وقاص بھائی جا رہے نیں چھڈن۔ اوہ جانا تے اکٹھیاں نے سیگا، مگر کزن دی طبیعت نہیں سی ٹھیک، تے اوہ فیر ایدھر لاہوروں گھر آ گیا، اس کر کے میں کہیا چلو میں گھر رکدا آں۔ تے وقاص بھائی جا رہے نیں ماشاءاللہ، چیک کرو جی، آہ بلیک ماسک بچے جیہڑے آپاں چینل تے لگائے سیگے، اوہ بچہ ہے جی۔ تے وقاص بھائی آیو ذرا ماڑا جیہا ایدھر۔ جی جناب۔ تے ایہہ میں ایہناں نوں رکھوا دین لگا جناب، اللہ خیر کرے۔ تے بہت سن دھیان نال لے کے جائیو جداں اودن لے کے گئے جی، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا جناب۔ تے جدوں اوتھے پہنچنا نا تسیں، تے ایسے طرح جدوں اوہناں نے بچہ حوالے کرنا جے، تے ویڈیو بنا کے اچھی جیہی نا ذرا، اوہناں کہیا جی تہاڈے بھائی نے تہاڈے واسطے تحفہ بھیجیا وا، تھوڑا گندا ہویا وا، آپے نوا لین گے، کیونکہ ہن موسم نہیں ہیگا اینا، ٹھنڈ آندی جاندی ہے۔ تے باقی اللہ خیر کرے، انشاءاللہ تعالیٰ بننے والی چیز آ، جنی کیئر کرن گے، اک اچھا تے تگڑا میل بنے گا۔ تے آؤ فیر رکھوانے آں ایہنوں گڈی دے وچ، آ جاؤ۔ بابا جی، ڈگی چ نہیں رکھ لئیے؟ اوہ کھلے کھلے رکھ دے نا۔ ایہہ تے جی، اوہ سیٹ اگے نوں کر دیو، ایہدے وچ رکھ لو، آہو۔ سیٹ لمی ماڑی ٹیڑھی کر دیو۔ ایہہ لو جی، رکھوان لگے آں جی، اللہ خیر کرے۔ تے چلو دوستاں، نمبر تہانوں مل گیا، وقاص بھائی نمبر میں دے دتا جنہاں کول جانا ایہناں نے نا۔ گتا لتھ نہیں آندا؟ ہاں؟ چلو۔ اوہدا منہ پرلے پاسے کرتا اے۔ ایہنوں لاہ دیو گتے نال۔ سیٹ ماڑی اگے نوں ٹیڑھی کر دے۔ لاک کھول دینا۔ ٹھیک ہو گیا۔ آؤ ذرا۔ ایہہ ہی ویکھ لو، ماشاءاللہ جی، بچہ رکھوان لگے آں۔ ڈیورمنگ وغیرہ دی ہونے والی آ، تو آپ کر لین گے، اللہ خیر کرے۔ چلو جی اگے۔ چلو جی، چلو۔ اوہ کہندا نا، اودھر وی اس پنجرے چ آیا واں، اج وی لگدا کتے نہ کتے چلاں، جیہڑا چھوٹے پنجرے چ واڑ رہے نیں۔ پنجرا وی ایہناں لاہوروں لڑکے نے بھیجیا، جدوں کارگو آیا سی نا، اودوں اوہنے بھیجیا سیگا۔ تے رستے چ کتے بریک لاؤ نا ذرا، ایہنوں پانی شانی دکھا لیو، اچھا چیک شیک کرا لیو ذرا، یا 2 منٹ باہر کڈھ دیو۔ ٹھیک ہے دوستو، چیک کرو۔ تے ایہہ جناب عالی رکھواتا جے، بچہ جا ہی رہیا اج، اللہ خیر کرے اپنا گجرات۔ ٹھیک آ، وقاص بھائی نمبر دے دتا جے۔ تے بڑی خوشی ہوئی کہ دیکھو پردیساں چ بیٹھے بھائی نے اپنے بھرا واسطے، اوہدے شوق واسطے تحفہ لیا جی۔ ٹھیک ہے جی، کرو۔ ہاں جی۔ جا وی گڈی چ۔ جا وی گڈی چ، ایہنے کہیا بھائی توڑ چھڈ کے آنا تسیں۔ میں کہیا جی ٹھیک ہو گیا، ساڈے کول ساریاں سہولتاں موجود آ جناب۔ ہاں جی، تے اللہ دے حوالے ہووو جناب، اللہ تعالیٰ تہانوں خیر و عافیت نال لے کے جاوے۔ تسیں سیٹ تے بہو گے تے میں فیر ویڈیو بند کرنی ہے۔ اللہ اکبر۔ بسم اللہ پڑھ کے گڈی سٹارٹ کرو جی، ٹھیک ہے۔ نمبر تہاڈے کول آ گیا آلریڈی۔ تے دوستو، ویڈیو نوں کر دیو لائک تے کر دیو چینل نوں سبسکرائب۔ تے وقاص بھائی جا رہے نیں ساڈے کارگو دی ڈلیوری دین واسطے گجرات۔ ٹھیک ہو گیا جی، اللہ خیر عافیت نال لے کے جاوے۔ اوتھے جا کے ویڈیو لازمی بنانی جے۔ جی، اوکے ہو گیا جناب۔ ایہہ جناب اسیں فیصل آباد توں کیتی ہے جناب، تے ایہناں دے وڈے بھائی جیہڑے ماشاءاللہ اٹلی چ ہوندے نیں، شان بھائی، اوہناں جناب ایہناں واسطے تحفہ بھیجیا۔ ایہہ تحفہ جناب اسیں فیصل آباد توں ایتھے، کیہڑی جگہ جی؟ منگووال گجرات دے لاگے جناب۔ صحیح ہے۔ ایہہ اپنا او جناب قبول کرو۔ تے محبتاں تہاڈیاں جناب۔ Thank you. تے ویلکم جناب۔